سویڈن وچ قرآن پاک دی بے حرمتی دے خلاف اج ملک بھر وچ یوم تقدیس منایا جا رہیا ہے۔ یوم تقدیس قرآن دے سلسلے وچ وزیراعظم شہباز شریف نے قوم نوں نماز جمعہ توں بعد احتجاج دی اپیل کیتی۔ اس حوالے توں کراچی دے تاجراں دا کہنا سی کہ اج شہر دی مارکیٹاں دوپہر 2 وجے توں 4 وجے تک احتجاجاً بند رکھیاں جان گیاں۔ یوم تقدیس دے موقع تے تاجر برادری دا مرکزی احتجاج سپیر 3 تا 4 وجے ریگل چوک صدر وچ ہوئے گا۔ کراچی دی تمام مارکیٹاں وچ پرامن مظاہرے ہون گے تے قرآن کریم دی تلاوت کیتی جائے گی۔ پارلیمنٹ وچ اظہار خیال کردے ہوئے وزیراعظم دا کہنا سی کہ قرآن دی بے حرمتی وچ ملوث شخص نوں نشان عبرت بنانا چاہیدا ہے۔ تمام ممالک نوں سمجھنا چاہیدا ہے کہ مسلمان ہن اس حرکت نوں برداشت نہیں کرن گے۔ اگر آئندہ کسے نے ایسی حرکت کیتی تے کوئی وی ساڈے توں گلہ نہ کرے۔ سینیٹ وچ قائد حزب اختلاف شہزاد وسیم نے کہیا ہے کہ ہولوکاسٹ توں متعلق قوانین بنے ہوئے نیں، کہ مسلماناں دے مذہبی جذبات لئی کوئی قانون نہیں۔ قومی اسمبلی وچ قائد حزب اختلاف راجہ ریاض نے کہیا ہے کہ اس معاملے تے کوئی سیاست نہیں، پوری قوم اک ہے۔ نوجوان قوم دا مستقبل نیں، انہاں تے سرمایہ کاری توں ودھ کے کچھ وی نہیں۔ وزیراعظم محمد شہباز شریف دا کہنا ہے کہ نوجوان قوم دا مستقبل تے خوشحالی دی ضمانت نیں۔ قوم دی ترقی دی کنجی نوجوان دے ہتھ وچ ہے تے اس تے سرمایہ کاری توں ودھ کے کچھ وی نہیں۔ جناح کنونشن سینٹر وچ وزیراعظم یوتھ پروگرام دے تحت لیپ ٹاپ تقسیم کرن دی تقریب نال خطاب کردے ہوئے وزیراعظم شہباز شریف نے کہیا ہے کہ جدوں میں خادم پنجاب سی تے نوجواناں وچ لاکھوں لیپ ٹاپس تقسیم کیتے۔ پنجاب ایجوکیشن انڈومنٹ فنڈ توں بے شمار طلباء نوں تعلیمی وظائف فراہم کرن دا سلسلہ شروع کیتا۔ انہاں چوں بہت سے طلباء و طالبات اج ڈاکٹرز، انجینئر تے کامیاب پروفیشنلز بن چکے نیں تے پاکستان دی خدمت کر رہے نیں۔ وزیراعظم نے کہیا ہے کہ قوم دے روشن مستقبل دی کنجی نوجواناں دے ہتھ وچ ہے۔ میرا دل چاہندا ہے کہ ہر نوجوان دے ہتھ وچ لیپ ٹاپ دواں۔ کووڈ-19 دی عالمگیر وبا آئی تے درسگاہواں بند ہو گئیاں۔ ایہہ لیپ ٹاپ ہی سی جو نوجواناں دی زیور تعلیم توں آراستہ کرن تے کامیاب پروفیشنل بنن دا ذریعہ بنا۔ 9 مئی واقعات، شاہ محمود تے اسد عمر دی شامل تفتیش ہون دا حکم۔ لاہور دی انسداد دہشت گردی دی عدالت وچ جج اعجاز احمد نے 9 مئی واقعات دے متعلق اسد عمر تے شاہ محمود دی عبوری ضمانت دی درخواست تے سماعت کیتی، جس سلسلے وچ دونوں افراد عدالت دے سامنے پیش ہوئے۔ شاہ محمود نے تن مقدمات وچ ناقابل ضمانت وارنٹ گرفتاری جاری ہون تے عبوری ضمانت دی درخواستاں وی دائر کیتیاں ہوئیاں نیں۔ عدالت نے 9 مئی دے متعلق اسد عمر تے شاہ محمود دی عبوری ضمانتاں تے 21 جولائی تک توسیع کردے ہوئے دونوں نوں شامل تفتیش ہون دا حکم دتا ہے۔ عدالت دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے شاہ محمود قریشی نے کہیا ہے کہ چیئرمین تحریک انصاف نے اک نہیں، میرے نال کئی ملاقاتاں کیتیاں، اس لئی افواہاں تے کن نہ دھرو۔ انہاں نے کہیا ہے کہ I am F دے وفد نال اج تحریک انصاف دے سربراہان دی ملاقاتاں ہوئیاں، اپنا موقف I am F وفد دے سامنے رکھاں گے، کچھ انہاں دی سناں گے تے کچھ اپنی سناواں گے۔ میں وی ملاقات وچ شامل ہوواں گا۔ لاہور پولیس نے منشیات لے کے جان آلا ڈرون پھڑ لیا۔ پولیس دے مطابق ڈرون گرن دا واقعہ رسولپورہ گاؤں کاہنہ وچ پیش آیا تے ڈرون دے نال بندھی 6 کلو ہیروئن برآمد کر لتی گئی۔ پولیس دا کہنا ہے کہ قانون نافذ کرن آلے اداراں دے اہلکاراں نے ڈرون تے منشیات نوں قبضے وچ لے لتا۔ پولیس دے مطابق منشیات وچ بھرا ڈرون کتھوں آپریٹ ہویا، کتھے جا رہیا سی، اس حوالے توں تحقیقات جاری نیں۔